بھائی امیر کی زینب کے ایک لباس میں 2 سال کٹ گئے. آئی دی مجلس دے آخری پرصدان بحر المصائب ذاکر ملک تنویر عباس آف راول پنڈی اور اے سواری نواب کربلا دی شبیب برآمد کران دے. ذاکر اہل بیت بحر المصائب ذاکر ملک تنویر عباس علوی صاحب آف راول پنڈی. التماس دعا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت بن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذا الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولی وحافظ وقائد وناصر ودلیل آئینہ حتی تسکنہ ارزقا طوعا وتمتع فیہا طویلا. یا رب محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد. بسم اللہ الرحمن الرحیم. یا صاحب الزمان ادرکنا ولا تغلقنا بے حق جدت کا فاطمہ زہرا. کوشش کرو سارے سردار جتنی شان بلند ہے اتنی بلند صلوات پڑھو. یا کاشف الکرب عن وجہ الحسین بے حق اخیک الحسین. یا باب الحوائج یا حجاب ام المصائب. یا محمد ادرکنی یا علی ادرکنی یا حسن حسین ادرکنی. یا ابا الفضل العباس علیہ السلام ادرکنی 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 فی سبیل اللہ. میرا اللہ عبادت قبول فرما. جتنی تھوڑی تعداد ہے اتنی آمین دی آواز ہوئے. میں دعا توڑے واسطے مانگ رہا. مالک اللہ مومنین دیاں پریشانیاں دور فرما. مالک اللہ بیمارنوں صحتیابی عطا فرما. مالک اللہ بے اولادنوں اولاد نرینہ عطا فرما. مالک اللہ بے رزق نو رزق عطا فرما. بے روزگار نو روزگار عطا فرما. جنہ دے گھر کوئی نہیں حسین دے اجڑے گھران دا صدقہ مالک گھر عطا کر. جنہ دے ہن مالک محفوظ رکھ. میرے ذمہ دعائے پیارے بھائی مصطفیٰ قمی صاحب نے مالک اولاد نرینہ عطا فرما. مالک حیاتی علی وارث عطا فرما. بانیان مجلس تے میرا اللہ رزق مال بخت عزت آبروج اضافہ فرما. مالک دن دگنی رات چگنی ترقی عطا فرما. مالک اللہ بانیان مجلس دے توڑے ساڑے جتنے بھی مرحوم دنیا تو چل بسن حسین علیہ السلام دے قدمہ چ جگہ عطا فرما. سارے رل کے امین آکھو. میں دعا اتنی وڈی منگن لگا جو ہر بندے دا ہاں ٹھر ویسی ایمان تازو ویسی دل چو دعا نکل سی دل چو آمین دی صدا بلند ہو سی. جتنی اچھی آمین آکھ سکتے ہو آکھے ہے متہ کہیں دی قبول ہوندی ہوئے. مالک اللہ سن 14 دا دوار بنا. مالک اللہ سن نمازی بنا. بہت بڑی دعا ہے. جتنی بڑی دعا آمین بھی اتنی بڑی ہوئے. آخری دعا چھیکڑی دعا. مالک اللہ اسی وارث دے ہوندے ہم بے وارث ہیں. ساڑھے پردے والے حقیقی وارث حجت خدا دا اے ہونے ظہور فرما. مالک اساں گنہگاراں اس قابل بنا جو سائیں دی زیارت مشرف ہو سکے. کوشش کرو اکھا بند کر کے روح استقبال معصوم واسطے اتنی بلند صلوات پڑھو تھوڑی صلوات اچ ملائکہ شامل ہو جائیں. اجازت ذکر پاک شروع کراؤں. باریک ہو سکتی ہے آواز جتنی باریک ہو سکتی کر دو مہربانی. آخری موقعان ہے چھیکڑی موقعان ہے. سارا نہیں تو انتظار کیتا اس موقع دا. بہت بڑا دہاڑا ہے.
مالک تھوڑی عبادت قبول کرے، مالک تھوڑے سارے نیک ارادے قبول تو منظور فرما۔ ایک دفعہ اگر تکلیف کرو تو تھوڑے تھوڑے اگاں آ جاؤ، کیونکہ آخری مکان ہے، پھر پیچھو بندے آندے راسن باندے راسن، تھوڑی عبادت اچ خلل نہ سی۔ نیاز حسین جتھے جتھے بیٹھے ہو اگاں آ جاؤ، سارے اٹھ کے کوشش کرے آ جاؤ، تسی سارے اگے آ جاؤ۔ نیاز حسین نظر اللہ تے نیاز حسین ذکر دی خاطر جڑا تکلیف کر سکتا ہے، تھوڑا اگر ایمان ہے بلا فاصل دے منن والے ہو تو پھر فاصلہ دور کر لو، تھوڑے درمیان اگر کسی نو فاصلہ نظر آ رہا ہے تو اس نو پور کر لو۔ نیاز حسین جلدی نال ذرا اس نو پور کر لو، مہربانی کوشش کرو جی میں جڑ کے بیٹھے ہو ان جڑ کے صلوات ہکا پڑھو تے اونچی پڑھو۔ آنکھوں تے میں ایک گزارش کر لوں، گزارش یہ ہے، ریکویسٹ یہ ہے بھئی صلوات دی زحمت مولوی ذاکر توان اس وجہ تو دین دن بھئی جیڑے بندے ساڑھے ذکر تے تنقید کر رہے ہیں انہوں نے اس گل دا پتہ چل جاوے جو جنہ دے ذکر دی ابتدا درود ہے انہوں دا ذکر کیسا ہو سی، کیونکہ اللہ پڑھدا ہے نا، اللہ 14 تے درود بھیجدا ہے کہ نہیں، ملائکہ پڑھ دیں، ایمان والے پڑھ دیں، تے بےمانہ نو تو حکم ہی نہیں۔ کوشش کرو کیونکہ ایسی عظیم عبادت ہے جہاں دے بچ خود خدا بھی شریک ہے، سارے رل کے بآواز بلند صلوات باریک کرو، آواز باریک جتنا ہو سکتا کر دیو آواز۔ انگلیاں تے گنے ہوئے 3 یا 4 لفظ سنو فضائل دے، وہ دے بعد میں 217 مصیبت دیاں پڑھا، موقع دا گواہ سی تو سارج کے مکانا دے سو۔ حسینی بندہ سر چاہے تو میرے دیکھ سو تے گل جلدی سمجھ آوے سی۔ پہلا لفظ آکھن لگا تے لفظ کائنات تو قیمتی ہے، قدر تو کتنی کر سکتا ہے، قیمت تو اڑے کو لچائی دیئے، بزرگ میرے نالو بہتر جان دیں، جوانہ تو داد لینی ہے، بزرگاں تو دعا لینی ہے۔ پہلا لفظ ہے تے کائنات تو قیمتی ستر ہے، ویکھنا میرے پاس ہے، حسینی بندے دا ہاتھ بھی بلند ہو سی، زبان بھی حرکت کرے سی۔ میں پیادا اللہ دی بھری کائنات جس جیسا کوئی نہ ہوئے اس نو حسین آدھے، جڑا ہاتھ چاندہ خیرات اسے نو مل دی ہے، محمد دی بیٹی خیرات تقسیم کر رہی ہے، لینی تا یہاں پہ، مہربانی صحیح مہربانی، بڑے بڑے لوگاں دے ہاتھ بلند ہو گئے۔ کیا کہ جی اللہ دی بھری کائنات جس جیسا کوئی نہ ہوئے اس نو حسین آدھے۔ دو لفظ آکھاں سارے بولے سو، سارے عبادت کرے سو۔ پہلا لفظ آکھے جس جیسا کوئی نہ ہوئے اس نو حسین جا کوئی اور ہے پوری کائنات ہے، حسین ہکے، حسین دوسرا کوئی نہیں، حسن 2 ہیں، علی 12 ہیں، محمد بھی 12 ہیں، حسین ہکے۔ اور وڈی لطف والی گل ہے حسین 5 چ بھی ہکے، حسین ہکے، باقی ہر کوئی ہو سی لیکن حسین دوسرا کوئی نہیں۔ جی میں خدا ہکے، مہربانی سمجھدار لوگاں کھڑا پڑھتا میں، جی میں خدا ہکے انج حسین بھی بجا ہکے۔ اور وڈی گالے ہے اس دا تے اس دا مزاج بھی ہکے، مہربانی صحیح مہربانی۔ میں اس وجہ تو آکھے نا جس بندے نو اس گل دے ایمان ہے بے حسین جیسا اور کوئی نہیں، حسین جیسا پیشوا کوئی نہیں، توحید جس دی مقروض ہوئے اس نو حسین ابن علی یادین تے او بندہ بولے نہ پھر میرے نال پہلا لفظ آکھے جس جیسا کوئی نہ ہوئے اس نو حسین آدین تے میں پیادا جیڑا جنگل نو خرید کرے پھر اس نو معلّہ بناوے اس نو حسین ابن علی یادین۔ مہربانی جی جنہ دے ہاتھ بلند ہو رہے ہیں خیرات مل رہی ہے، یقیناً خیرات تقسیم ہو رہی ہے، لینی تیاں پہ۔ پہلا لفظ آکھے جس جیسا کوئی نہ ہوئے اس نو حسین آدھے۔ دو لفظ میں آکھے جیڑا جنگل نو خرید کرے پھر اس نو معلّہ بناوے اس نو مہربانی جی حسین آدھے۔ جیڑا جنگل نو خرید کرے پھر اس نو معلّہ بناوے
اس نو حسین آدن. ہون قرآن پڑھ ساں تے ویک ساں قرآن دی تائید کتنے ہاتھ بلند ہوندے ہیں. قرآن تو بڑا کتاب کوئی نہیں, قرآن تو بڑا ثبوت کوئی نہیں. قرآن نو جڑا نہیں مندا وہ بھاویں شیعہ تے بھاویں سنی, اس تے صبح شام لعنت ہے, ہر ویلے لعنت ہے, کیونکہ قرآن تو بڑی کتاب کوئی نہیں. 14 دی سامنے حجات دا نام قرآن ہے. پہلا لفظ میں آکھے جس جیسا کوئی نہ ہوئے اس نو حسین آدن. دوسرا لفظ میں آکھے جڑا جنگل نو خرید کر کے پھر اس نو محلہ بناوے اس نو حسین آدن. ہن میں قرآن پڑھ ساں تے ویکھ ساں کتنے ہاتھ بلند ہوندے. میں پیادا جس نو ہر نبی آکھے بس اس نو خدا دین تے جس نو خدا آکھے بس. جڑا ہن بھی ہاتھ نہیں چاہ سکے پھر وہ کنجوس بندہ اسی جڑا فضیلت ہے. ایک باری اچھا بولو سارے قدیری نعرہ حیدری. جس نو بسم اللہ سبحان سبحان سبحان. کیا بات ہے. مالک سے تو سلامتی عطا فرمائے. تو سلام نہیں سنا عزادار ان مولا دے پیادن جیڑا ایک سجدے دے وچ توحید نو مکروز کر چھوڑے اس نو حسین ابن علی آدن. کتنا بڑا بادشاہ ہے حسین. بولو یہ بات شکدہ پہ میری تھوڑی ساری بدھاؤ آواز باریک کر کے بدھاؤ. جیڑا ایک سجدے دے وچ توحید نو مکروز کرے. چلو میرے بھائی ایک لفظ آکھے تو میں ایک لفظ ودا کے آکھاں تے مجلس ہی تھائیں جنت بن ویسی پہلا لفظ. لیکن نام حسین حسین دے ناتے سارے چاونے تو اونچی آواز نال چاونے. میں تو ایک تحفہ دے کے جا رہے ہیں. پہلا لفظ میں آکھے جس جیسا کوئی نہ ہوئے اس نو نہیں انج نہیں. نام حسین جی میں بلند ہے اونج بلند چاہو. جس جیسا کوئی نہ ہوئے اس نو حسین آدن. سارے بولو اونچی آواز نال بولو. دو لفظ میں آکھے جڑا جنگل نو خرید کر کے پھر اس نو محلہ بناوے اس نو حسین آدن. جڑا ہون تک حسین دا نام نہیں چاہ سکیا وہ چاہے میں پیادا جس نو ہر نبی آکھے بس اس نو خدا آدن تے جس نو خدا آکھے بس اس نو حسین آدن. اگلے دے جیلم دا علاقہ دھنیالہ صدات 3 لفظ میں پڑھے تے نقیب ممبر ایک سید بیٹھا ہی تو اٹھی کھڑا ہو سکا تنویر عباس سے 3 لفظ تو جتھے ہی پڑھ سے نا پورے ملک ہے. ایک لفظ میں سیدی طرف ودھا کے پڑھ سے پھر اپنے مجمع دی داد اور دعا دا سر بیکھے میں کہا 10 سیدادہ انہاں کہا 3 لفظ دعا کہ جس جیسا کوئی نہ ہوگی اس نو حسین آدن. دعا لفظ دعا کہ جڑا جنگل نو خرید کرے پھر اس نو محلہ بناوے اس نو حسین آدن. 3 لفظ دعا کہ جس نو ہر نبی آکھے بس اس نو خدا آدن تے جس نو خدا آکھے بس اس نو حسین آدن. انہاں کہا 3 لفظ تیری طرفوں ایک لفظ میں سیدی طرفوں پھر اپنے مجمع دی داد اور دعا دا سر بیکھے میں کہا 10 سیدادہ انہاں کہا بیٹا جتھے عقیدے والے عزادار بزرگ جوان جمع ہوویں نا انہاں نو میں سیدی طرفوں ہکا گل آکھے کیڑی جندے پورے قافلے دے وچ کوئی ہک بھی رضی اللہ نہ ہوئے اس نو حسین ابن علی اچھا بولو اچھا قدیری نعرہ حیدری. سلامت سلامت رہو. انہاں بزرگاں دا سایہ قائم رہے جوانہ دی زندگی ہوئے قدم قدم دی حفاظت ہو. جہندے پورے قافلے دے وچ کوئی ہک بھی رضی اللہ نہ ہوئے اس نو حسین ابن علی آدھے. تے جڑا ہون تک نہیں بول سکیا تین اگر چپ تے مانے تے میں نہ دی عطا تے فخرے. میں اتنی بڑی فضیلت حسین دی سطر پڑھا تیرا دل پسلیاں چیر کے ہتھیلی تے آکے علی علی نہ کرے میں پاکاں دا بوا پینے ہی نہیں. میں کیا کہے جہندے پورے قافلے دے وچ کوئی ہک بھی رضی اللہ نہ ہوئے اس نو حسین آدن. تے میں پیادا جیڑا 1 سیکنڈ تو پہلے ہورنو علیہ السلام کر چھوڑے. اچھا بولو حیدری. میں کدا آواز بتاؤ جیڑا 1 سیکنڈ تو پہلے ہورنو علیہ السلام کر دے دے اس نو حسین ابن علی آدن. اس نو حسین آدن. کتنا سونا نام ہے حسین دا اگر سارے چاہتا ہوں اس نو حسین آدن. جیڑا مور نبوت دا سوار ہوئے اس نو حسین آدن. جیڑا جبریل دے پران تے سمن والا ہوئے اس نو جس دی توحید مکروز ہوئے اس نو حسین آدن. تے کس نو حسین آدن. اے تا فضیلت ہے حسین دی فضائل تا اتنے جڑے اللہ نے عطا کیتن. تے ایک جملہ تسی سنو جے دے واسطے تسی بیٹھے ہو. کس نو حسین آدن. میں آکھے جڑا جبریل دے پران تے سمن والا ہوئے اس نو حسین آدن. پھر میں آکھے جڑا توحید نو مکروز کر دے وے اس نو حسین آدن.
کس نو حسین آدن میں پیادا جن دی دھی نو شمر تماچے مارے تے چھڑاویں والا کوئی نہ ہوئی حسین آدن نوکر ہے نوکر اللہ تھوڑی محنت قبول فرماوے آج علی دیاں دھیاں تھوڑیاں مہمان ہیں یقیناً پوری قبول ہوئی ہے تے بچی مالک میرے بھائیاں دے رزق مال وقت چ اضافہ فرماوے خلوص نیت نال پھوڑی بچھائی نے جو ہر بندے دی ہائے نکل گئی ہے یہ بانی دا خلوص ہوندا ہے جس خلوص نال بانی پھوڑی پہندا ہے پھر اومے عزادار گریہ کریں دن ہائے کریں دن مسائب سر تلا نہ کیتی کرو کوئی گل نہیں اگر آنسو نہیں بھی آندا ہائے تا آندی ہے نا مولا دی قسم ہے تساں کوئی لوگ سمجھے دے اسن پتہ نہیں ہے ذاکر ذاکری دیاں گلاں کریں دن یہ ذاکری دی گل نہیں یہ جڑی ہائے کریں دے اس ہائے دا بھی اجر ہے بہت وڈا اجر ہے یہ عام ہائے نہیں ہوندی علی دی زخمی دھی دی مہر لگ دی ہے پھر ہائے لگی ہر بندہ تے ہائے کر ہی نہیں سکتا ہر بندے نو اے غم نصیب ہی نہیں ہوندا ہر بندے نو اے ذکر نصیب ہی نہیں ہوندا تو سا ویکھے ہو سی کچھ بندے گھروں آن دن وہ باہر کھلے رہن دن اتھو ٹور بین دن انہوں نے پھوڑی چاون نصیب ہی نہیں ہوندا کچھ مجلس چاون دن پھر اتھے چپ کر کے حیران پریشان ہو کے انجھے گھر ٹور بین دن نماز تا قبول ہے نا جو پڑھنی آ جی ویکھن نال تا نہیں قبول ویکھن والا تماشا ہی ہوندا ہے جدے دل وچ قبر حسین ہے او دے نام او دے سامنے صرف حسین تے لفظ زینب آوے بے وس ہائے نکل ویندی او دی منت نہیں کرنی پوندی بھی تو ہائے کر تے رو جڑا رومن آندا ہے او کسے دا محتاج نہیں بندا او روندا ہے میں کی عرض کیتا ہے جن دی دھی نو شمر تماچے مارے ہائے سارے ہائے کیتی کرو یار ہائے تیرے وس وچ ہوندی رومن مقدر تے چھڑاون والا بھائی جان کوئی نہ ہوئے اس نو حسین آدن میں صدقے سارا دن لفظ آکھاں سارا دن پتران دیاں بھراواں دیاں مہمانہ دیاں نادانہ تے جوانہ دیاں لاشاں چا چا تھکو یا حسین ہائے جس ہائے کیتی تیری نسل آباد ہوئے اس ہائے دے بدلے اللہ تو ان کربلا دی نگری بکھاوے جڑے ہائے پہ کر دے ہو اس ہائے دے بدلے اللہ تو ان شام دی نگری بکھاوے میں بہت بڑی دعا مانگ رہا ہاں اے ہائے انشاءاللہ تو حسین دی ذریع تے ون کے کریں حسین دے اکبر نو پرچاویں حسین کول ون کے میں صدقے اے دعا مسائب جس وجہ تو منگدا جو ہر بندہ بادشاہ دی ذریع وے کھاوے ون کے اکبر دی جاگیر وے کھاوے ہاں او جا وے کھاوے جتھے بھین منتا کریں دی رہی ہے ہائے میں اس وجہ تو مسائب توڑے واسطے دعا منگدا اللہ اس ہائے دے بدلے تو ان کربلا دی زیارت کراوے میں صدقے ہوں میں لفظ آکھے سارا دن پتران دیاں برجاں براواں دیاں مہمانہ دیاں نادانہ تے جوانہ دیاں لاشاں چا چا تھکو یا حسین چپ کر کے کربلا دی تتی ریت لہ بیٹھا ہائے چپ کر کے جڑا بندہ اجا تک ہائے نہیں کر سکیا پورے مجمع تے میرا سوال ہے تسی سارے میرے اپنے ہو کوئی بیگانہ نہیں سارے حسینی ہو ماتمی عزادار ہو میں آپ مکانی ہاں ذاکر بن کے نہ آیا تو ان مکان دے میں آیا پورے مجمع تے میرا سوال ہے واجب سمجھ کے ہر بندہ ہائے کر کے بول کے جواب دو سوکھا لت ہے بولو بولو یار سوکھا لت ہے چلو نہیں جڑا بندہ ہون تک ہائے نہیں کر سکیا ایک باری پورا مجمع بولو تے کوئی ایک بندہ میں بول کے جواب دیو ایک گھوڑے تو بندہ تلے آوے تو کتنا ٹائم لگتا ہے بولو بولو سارے بولو کچھ نہیں ہوتا بولو گھوڑے تو بندہ تلے آوے بولو کتنا ٹائم لگتا ہے ایک بزرگ پہ آدھن ایک سیکنڈ اجا تو ہائے نہ کرے تو جان تے محمد دی دھی جانے جن دی غربت میں کھڑا پڑدا اینو لگن 53 منٹ نہیں جڑا بندہ ہون تک ہائے نہیں کر سکیا سر چاہتے میں تین اشارہ کر کے دسا کیویں لگن 53 منٹ میں پیادا اے ہن تیر اے ہے شبیر اتھو لاندھے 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 اس لے غریب زمین تے آیا جرا تیر بدل جو پار ہو گیا ہے مادہ وین آیا جھال جھال مارو میں چکیاں پی پی پلے دی رہی ہے مرحبا ہوئی دا ایک وال ترٹ پویا میں زہرا ساری ساری رات اللہ ہے قبول فرما وہ جوانی نصیب ہوئی حوصلے نال جی نوکرم
नौकर हूँ सारे रो पे, हर बंदा रो पे जी। नौकर पुरसा कबूल होवे, पुरसा कबूल होवे, हाय दी इबादत कबूल होवे। मैं सदके होवां, मैं सदके जल जल मार, मैं चक्कियां पी पी पलेंदी रहियां। मैं सदके एक बारी वेखो ना मेरे पास, मैं जितने मेरी मजलिस बुजुर्ग बैठे ना, बुजुर्ग ये बुजुर्गों वास्ते मैं सतर पढ़ रहा, जवान सारे पिट के मुकान दे सन। लफ्ज़ बड़ा औखा है, मेरे लफ्ज़ नहीं, मेरे नाना जान मरहूम पढ़ते हैं, वो पढ़ते हैं जिसले करबला दा गरीब करबला दे मैदान च आया ना, इस लफ्ज़ में जेड़ा महसूस करे सी ओदी हाई निकल सी। नाना जाना देन जेड़ा करबला दा गरीब जदा मैदान च आया ना, मैदान करबला च, उस वेले हुसैन दे सर ते गुरबत दा साया हाय नहीं, जन समझ नहीं आई उस बंदे क्यों फिर हाय की। सारे रलो मेरे नाल, सारे एक बारी रल के हाय करो। किसे पूछया गुरबत दा इस तो बड़ा लफ्ज़ कोई नहीं मेरे कोल, तू हाय ना कर, तू जान ते मुहम्मद दी धी जाने। किसे पूछया बाबा जी ये गुरबत दे साए दा मतलब के है, बाबे और पढ़दे हैं हुसैन पुत्र दा पुछदा हा, कोई हुसैन नो सजियो तमाचा मरेंदा हा, कोई हुसैन नो खबियो तमाचा मरेंदा हा। गरीब रो रो के आदा ना मारो मैं मुक गया, मैंने अकबर दी मौत खा जी। नौकर ओ भाई खलियां करके रोवना दा दार दी शान है, कुरला सारे कुरला हुसैन दी गुरबत है। ए करबला है, ए हुसैन दी करबला है। मेरा भाई थोड़ी मदद फरमाए सी बारीक करसी आवाज ते मैं एक बैंड पढ़ ले सा। मैं सबको ये हुसैन दी करबला है, शबीर दी करबला है। तुसी गरीबे करबला दी करबला च बह के बैठे रोंदे हो। मैं सदके होवां, अल्लाह है कबूल फरमावे। आहो बका गिरी अजारी मालिक कबूल फरमावे। मैं सदके सारा दिन पुत्रा बिरावां दियां लाशां चा चा के मुक गया हुसैन, ते चुप करके करबला दी तत्ती रेत ते लह बैठा। ये जुलजनान पहले कदम ते पता लग गया आज मेरा सवार लह गया। पहले कदम ते तुसा कदा सोचे पहले कदम ते कई पढ़ने वाले आदमी जो 17 कदम ते गया नहीं, मैं किसी तारीख च नहीं पढ़िया। पहले कदम ते जुलजनान पता लग गया आज मेरी जीन खाली हो गई। 17 कदम ते गया, मैं लफ्ज ऐसा पढ़ सा पत्थर दिल भी जिगर चो हाई निकल सी। 17 कदम ते गया ना बमुश्किल वागा झलियां अपने आप को रोकस कंट्रोल किया हुसैन दे जुलजना ते रुख किया हुसैन वाले पासे। ए हरामी कुत्ता बकवास करके आदा शबीर दे घोड़े नु शबीर तई नहीं पहुंचण देवना। अगर शबीर दा जुलजना अगर ए लफ्ज इन्हां अज़ादारां दी समझ च आ गया बानी मजलिस तेरा मजमा घर तई रोंदा वैसी। ए कुत्ता बकवास करके आदा शबीर दे जुलजना नु शबीर तई नहीं पहुंचण देवना। अगर शबीर दा घोड़ा शबीर तक पहुंच गया तो शबीर वत जीने जुलजना ते सवार हो गया। बस साडी यकीनी शिकस्त है। हुण हर शिया सुनी दी हाई निकल सी क्योंकि इस लानती दा हुक्म आई शबीर दे जुलजना नु रोकना है। ए अगू आके रोकेंदे हन शबीर दा जुलजना इन्हां नु जीन चो लहा के पैरां च कुचल के 5 7 या 9 बंदे मार के ना हुसैन दा घोड़ा आसे पासे लेके अपनी बोली च बोल के आता अकबर दा बाबा किथा लथा है। जेड़ा हाय नहीं कर सकिया बड़े बड़े जिगर दा मालिक है वो बंदा। हैवान दी वफात जिस बंदे हाय नहीं की किथा लथा है। नौकरा बाबा नौकरा जी नौकरा जी नौकरा धियां दे पर्दे ने हौसले नाल कितने सोहने लगदे हो रोंदे गरीबे करबला दे दुख। मैं नौकरा किथा लथा है। मैं गुलेंदा वदा मैं कुआवण नहीं देंदे। गरीब आदन सीधा लगा ए लफ्ज समझो। गरीब की आखे घोड़े नु सीधा लगा। करीब आए एक लफ्ज समझो। घोड़ा अपनी बोली च बोल के प्यादा मौला मेरी गलती नाल लथा हाय मेरी गलती नाल लथा। गरीब आदन नहीं मौला अपनी मर्जी नाल। फरमाया नहीं अल्लाह दी मर्जी हाय। मां दा हुक्म मन के मैं चुप करके जीन छोड़ दी है। ते मौला हुण मेरे वास्ते की हुक्म है। घोड़ा प्यादा है। लफ्ज सुनी हैवान दी वफा सुनी। असा हैवान दी पूजा ना करेंदे इस वफा की गरीब नाल इस वजह तू इहदी मनता मनेंदे मैं सदके होवां आवाज़ां ते मेरे वास्ते की हुक्म है। गरीब आदन तू टुर वन मैं राजी हाँ मेरा अल्लाह राजी होवी। ते मौला तुसी घोड़ा प्यादा ते मौला तुसी गरीब आदन मैं सजदा देवना। केड़ा बंदो सी जंदी बेबस हाई ना निकल सी जिसले गरीब आखे ना मैं सजदा देवना। ओ जवानों जेड़े हैवान दी वफा सुन के रोंदे जिसले गरीब आखे ना मैं सजदा देवना भावे हैवान आई ना अपनी बोली च बोल के आदा ठीक है मौला तुसा सजदा दियो मैं तुहानू अपनी अकीदत दा काबा बना के थोड़ा तवाफ करेंगा। मरहबा मरहबा मरफत वाले लोग हर बंदे दी हाई निकल गई। अल्लाह मान जी नौकरा जी नौकरा हौसले नाल
नौकरा बाबा जी बाई खलियां करके रोमना आजादार निशान है, गुरबत की निशानी होती है, हाथ चाह के रोमना। मैं सदके ते हुसैन तू बड़ा गरीब कोई नहीं जिन्हों तू बैठा रोंदा है। मैं सदके हुसैन सजदा देना शुरू किया है, हुसैन दे जुलजना हुसैन दे चौगिर तू चक्कर ला रहा है। ये हालत है मैदान दी। मेरे को पुछो सन दसा खैमा की केड़ी हालत है? खैमा दी जेड़े वस्ते घर दे बैठो, मालिक थोड़े वेड़े सलामत रखे, मैं दुआ दे के जा रहा। खैमा की केड़ी हालत? एक सवाल का जवाब दो तो पूरा मजमा वाजिब समझ के हर बंदा हाय तेरे वस च हाय करके बोली। मैं अक्सर आदर आना लाले मूसे वाले गिरदनवा दा मजमा, इत्थे मजलस दे विच किसी बंदे नूं निंदर आ जावे या अपने घर किसी बंदे नूं निंदर आवे, जिस वेले बंदा निंदर तू साम के उठदा है तो बंदा पूछता है ना, समण तू पहले जड़ा मेरी अखी दे सामने मंजर आई, बोलो सारा मजमा बोलो, पूछता है ना, बोलो एक बारी रो ते भावे न रो, इस तो बड़ा वास्ता ही मेरे कोल कोई नहीं, क्योंकि हाय दी इबादत है। सारा मजमा मैं चाहना शामिल हो जावे। तेन मुहम्मद दी जख्मी धी दा वास्ता है। एक बारी पूरा मजमा हाय करके बोल के जवाब दे, जदों हुसैन दी धी सुती है किथा आई? बोलो यार, हाय करके बोलो सारा मजमा। बाबे दा सीना जदा उठी है, अज़ादार पैदे ने बाबे दे सीने ते। हुण एक बारी सारे हाय करे वैंड दे इस्तकबाल जदा उठी है ना, एक बारी मेरी सैन सजे डिठे वत खपे डिठे, हकल मार के आदि फूफी अम्मा मेरा बाबा किल गया है, आवाज आंदा बाबा लह गई। हुण मंगलवी जिंदगी का नहीं पता, मत मेरी कहती आखिरी मजलिस हो गई। हकल मार के आदि अम्मा दुआ मंग मैं बाबे दोवें दिया। बीबियां दी सकीना किवें वैसे घोड़े नाल घोड़ा ने दे नाल ने दे तलवार नाल तलवार है। बीबी हकल मार के आदि अम्मा दुआ मंग मैं बाबे दोवें दिया। ओ जवानों तुम्हारी जवानी सलामत रहे, दूजी दफा कह जवानों, तीजी दफा नहीं आखा। ओ जवानों दरवाजे दुकान करके खड़ गई है, हकल मार के आदि अम्मा मैं नहवें दी, लेकिन मेरे सवाल का जवाब दे अम्मा। 19 माह रमजान दी सुबह तुहानू याद है तुसां त्रे भेणी सर ते बुरके पा के मस्जिद दा दरवाजे ते क्यों गईयां वे? बीबी आदि क्यों न वंजुआ साडे बाबे नूं जरा जो लगी आई। हकल मार के आदि अम्मा इंसाफ न दसा, तेरे बाबे नूं मारन लायका मरीवन लायका। आवाज आंदा मेरे बाबे नूं 9 लाख रुपया मरे दे, मेरा 3 दिहाड़ा दा दसा बाबा। मरहबा मरहबा कुरलाओ कुरलाओ कुरलाओ, मौके का गवाह बने जुलजना बने। तुसा इस्तकबाल करने ये मौके का गवाह नहीं, हुसैन दा जनाजा बने। तुसा जनाजे ते जिवें रोंदे हो वेण करो, सारे रलो मेरे नाल जेड़े मौकानी बन के आए हो। ओ जवानो हुण मेरी सैन हकल मारी अम्मा फिदा जल्दी कर मेरी धी नूं बाबे ताईं ले वंज। हुण सर चाहो ते मेरे देखो मैं आप आखसां ते जुलजना सी, मैं आप आखसां अच्छा मैं पढ़ना 2-4 मिनट पढ़न देवे, तीन अज़ादारां नूं रोमण देवे, इन्हां दी सारा साल दी हसरत है। और जवानों सैदा दी दाई ने इन करके टुर पईए चाह के मासूमा सैन नो भाईजान बुजुर्गो जवानों मैं अक्सर आदर आना इत्थे मजलिस दे विच कोई 4 या 5 सालां दी बच्ची आवे ते मोमिन दा मोड़ा हिला गया कि बंदा खुदा के ताई मेरा बाबा तनावी दिखाए। ओ जवानों सानो मजलिस भुल गई सी, सभी करके ऐलान कराए वैसे जो फला बच्ची दा प्यो नहीं पिया लभदा। ओ जवानों हुसैन दी तसी थी कलमा पढ़ना ले दादा मन पकड़ गया दिए बंदा खुदा के ताई मेरा बाबा तनावी दिखा। ओ जवानों हरामी जा प्यार बधाया बीबी मिट्टी ते झड़ पईए, अकल मार के दिए मार तलिए हुण दसा मेरा बाबा किथे। मरहबा अजा नहीं यार, अजा नहीं, तुसा जल्दी कर दी। मैं आप आख्या मैं आखसा ते जुलजना लाया वे बेजो ने हुसैन तुम शबीर दी मजलिस दा वास्ते बेजो बेजो तुम शबीर दी मजलिस दा वास्ते हुसैन दी गुरबत दा वास्ता ने बेजो। कोई बंदा ना उठे, कोई बंदा ना उठे, एक मिनट पढ़न देवे। मैं आप आख्या मैं आखसा ते जुलजना सी। चलो हुण जे रोमन ते जुड़ गए बेजो यार बेजो न्याज हुसैन जेड़े दरवाजे कोल खड़े हो बेजो न्याज हुसैन इन्हां नो रोमन देओ। इन्हां सारा साल इंतजार कीता है। ओ जवानो इंडिया दराना धी औखी दबा में सौखी प्यो दे कोल आइए। ओ जवानो हकल मार के आदि बाबा जाग धी मिलन आई हाय हवादा दा जागया बुढ़ी धी मिलन आई। मरहबा मरहबा करबलाए करबलाए
گئی سر دے ہاتھ اے علی دی دھی دی سنت او جوانوں ممبر دی قسم او حرامی آئے جدین دا کعبہ ڈھائے حقل مار کے آدھے حسین تو ٹرے دیا میں ٹرا او جوانوں میں دے مام حقل ماری اما فضا جلدی کر میری دھی نو لے وجہ وڈا ظالم ظلم کرے سی سنامتن حسین دی شہادت جڑا رومن آئے او جوانوں جو صدمے قدم پھران گئے جو ہی حرامی بوسائے گائے محمد نے پہلی بے ادبی کی دیئے او جوانوں جڑے میں ان کر کے روندے پہ ہو اللہ گواہ جٹ میں قدم پھران گئی حرامی دوجی سرا ماری اسلے سگینہ ڈائی دے گالے جو ماما کٹن لگ گئی ہے اسلے رو رو گیا دے اماں میرا بابا کلا پیا مری نہیں ہائے ہواران دے اماں میرا تسا بابا ان کیڑا بندہ سی جڑا سر دے ہاتھ مار کے ہائے نہ کرے سی او جوانوں آ کے میری سین پیو دے اتے جھڑ پئیے بھائیان آ کے بابا جی پیو دے اتے جھڑ پئیے میں پیادا بی بی جھڑ پوے شمر ہٹا چھوڑے میں آدھا بی بی جھڑ پوے شمر ہٹا چھوڑے ہن سر چاہ تے میرو دیکھ میں تینے اشارہ کر کے دسا شمر کیڑے رنگ نال ہٹیں دا ہائی حسین دی دھینو اللہ گوائے بی بی جھڑ پوے شمر ہٹ ہون میری سین چادر لائیے دریا دوڑیے حقل مار کے رو رو کے آدھیے بیا سائیاں کد کد قتل کرے نہیں میرے پیونو شمر کمینہ آدھیے ہار ذرابت تیدا نا چیند یا حسین ماتم حسین آدھیے ہار ذرابت تیدا کرلا گیا موقع دا گواہ تھوڑی آواز بدھا میں میرا بہران تھوڑی میک دی آواز ڈبل کریں زندگی دا نہیں پتا جی کرلاؤ نا جنازے آمین تے لوگ چھپ کر میں دین بولو چلو ماتمی آؤ ممبر دے قریب ماتمی آؤ جڑے ماتمی آؤ اکبر دے بابے دے حوصلے نال تو بانی مجلس ہیں آج علی دیاں دھیاں تیریاں مہمان ہیں حوصلے نال بھیجان تو اڈا چہرہ ایک ڈر پیا لگ دے حوصلے نال چلو سارے سلام کر لیا ممبر دے قریب آؤ جڑے ماتمی ہو تے میں ایک وین پڑھا سارے بول کے جواب دیو حسین دی شہادت بعد گل مو گئی آئی بولو حسین دی شہادت بعد گل مو گئی آئی نہیں مکی وہ جوانوں میں ممبر دی قسمیں دو نیزے ہوا چے سر تے ہاتھ مارو ہر بندہ سر تے ہاتھ مارو دو نیزے ہوا چے بلندو میرے کلو پوچھو انہا نیزے آتے کیڑی شے آئی ایک نیزے تے سر شابیر دائی بے نیزے تے چادر زینب دی جیڑی آدھی ہائی میں مروے سیا حسین او جیڑی سردہ مادام او جیڑی آدھی ہائی میں مروے سا اچھا پڑھا سن سے مسائب سن سے پڑھا مسائب پڑھا سر تے حق مرے دے صاحب سر تے حق مرے دے ہر بندہ پڑھا سن میرا لفظ سن سودا لوگ بھئی آواز بدھا سن میرا لفظ جنہاں گھرہ تائی روڑے سنے کہ ماتمی ہو تو نال میری گاتے سنے بھانی مجلس ایو حسین آئی اتنا موت گیا اکبر دا بابا ایک حرامی ہے جہاں نام ہے اشرس بن قدری جہاں حسین دی داری کو ناپ کے حسین کو پیدا بنا کے مارے قریبت النعمان او میں موت گیا من اکبر دی لگا حسین نعمان او من اکبر دی موت نہیں سر تے ماتم ہر بندہ سر تے ہاتھ مارو اور جوانوں میں آدھا نادا پہلے دھیمے دی رہی ہے تے پیو بھاری نالیاں سنے میرا میں آدھا پہلے دھیمے دی رہی ہے مانویوں تے پیو بھاری نالیاں